کلام سنایا ہے۔ بشر نوں نائب خدا بنا کے خدا نے اعلیٰ مقام دتا۔ بشر نوں نائب خدا بنا کے خدا نے اعلیٰ مقام دتا، جیندے قدماں تے سر جھکا کے فرشتیاں نے سلام دتا۔ بشر نوں نائب خدا بنا کے خدا نے اعلیٰ مقام دتا، جیندے قدماں تے سر جھکا کے فرشتیاں نے سلام دتا۔ ستاں طبقاں دی بادشاہی دا جیندے ہتھ انتظام دتا۔ زندگی دے کے تے اپنے بندے نوں رزق صبح تے شام دتا۔ اے نیک و بد دی تمیز دے کے دلاں دے وچ احترام دتا۔ اے اچے نیویں دی ونڈ بنا کے چا ہتھ نصیباں دا جام دتا۔ کسے نوں ترے ترے دیہاڑے بھکھا، کسے نوں سو سو غلام دتا۔ بھیج کے کئی نبی مکرم لا الہ دا احکام دتا۔ اللہ پیا فرمیندا، میتھوں وکھرا نہ کہیں نوں جھکیں، خاص الخاص اے پیغام دتا۔ اللہ پیا آہدا، میتھوں وکھرا نہ کہیں نوں جھکیں، خاص الخاص اے پیغام دتا۔ اللہ پیا فرمیندا، توں میری بخشش تے شاکر رہویں، آ میرے بندیاں دا خیال رکھیں، میں سوچ تیری توں زیادہ دیساں، توں جھولی اپنی سنبھال رکھیں۔ بڑی مہربانی جناب مہر تاج صاحب۔ اک چھوٹا جیہا قطعہ ہور۔ خدا دی جے تائیں زمین قائم ہے، نظام دنیا دے چلدے رہنے۔ مہربانی رائے جاوید صاحب، مہربانی ملک صاحب۔ خدا دی جے تائیں زمین قائم ہے، نظام دنیا دے چلدے رہنے۔ اے چند تے سورج، فلک دے تارے ابھردے رہنے تے ڈھلدے رہنے۔ جے بے وفائی دا ہنیر گھلیا، وفا دے ڈیوے وی بلدے رہنے۔ جے بے وفائی دا ہنیر گھلیا، وفا دے ڈیوے وی بلدے رہنے۔ محبتاں آلے بنیریاں تے علم وفاواں دے ہلدے رہنے۔ جے بے وفائی دا ہنیر گھلیا، وفا دے ڈیوے وی بلدے رہنے۔ محبتاں آلے بنیریاں تے علم وفاواں دے ہلدے رہنے۔ اے نیک نیتی دے کھوہ حشر تائیں گڑدے رہنے تے چلدے رہنے۔ سچے پڑ چ کھلوتے رہنے، کوڑے کوڑاں توں ملدے رہنے۔ او گھگی مارے تاں چنگیاں بندیاں دا اج وی دنیا تے کال کوئی نہیں۔ او گھکے تاجاں دے نال لگ گئے تے ہیریاں دی سنبھال کوئی نہیں۔ بڑی مہربانی جناب۔ لو جی، ٹوٹل پنج دوہڑے۔ مہربانی جناب، اللہ پاک تہانوں سجناں نوں سلامت رکھے، تہاڈیاں محبتاں جی۔ جی مہر صاحب، تسی بیٹھو جناب، تہاڈی فرمائش انشاءاللہ تعمیل ہوویسی۔ مہر تاج نوں تاں اسی رنج نہیں نہ کر سکدے، بھاویں اس دوہڑے دا ماحول نہیں، لیکن مہر تاج نوں اسی رنج نہیں کر سکدے۔ بڑی مہربانی۔ دوستو، کسے بشر دی عظمت پرکھنی ہووی، نہ بخت ثریا ویکھیں۔ کم دیاں دو چار گلاں میں تہانوں سناونیاں نیں، اسی اجازت منگ وساں۔ یاد کریسن پئیاں سئیاں انشاءاللہ۔ بڑی مہربانی۔ کسے بشر دی عظمت پرکھنی ہووی، نہ بخت ثریا ویکھیں، حالات دی سڑک تے چلدا پھردا اوہدے ظرف دا پہیہ ویکھیں۔ تے زیادہ نہیں، ہکے عمل تے پرکھ حیات ہو ویسی۔ کر وقت مہیا ویکھیں، اس بشر دا نال محتاجاں دے توں صرف رویہ ویکھیں۔ بڑی مہربانی جناب۔ لو جی، میں دوہڑا پیش کر رہیا، بڑا قیمتی۔ ہوندے شیشے تے رشتے دوئے گھر نازک۔ مارکا، نہایت توجہ، خاص کر شعراء کرام، سانول صاحب بیٹھے جی۔ ہوندے شیشے تے رشتے دوئے گھر نازک بلوچا، پر دوویں عجب حساب وچ ترٹدے نیں۔ ہوندے شیشے تے رشتے دوئے گھر نازک، دوویں عجب حساب وچ ترٹدے نیں۔ توجہ، شیشے ترٹدن اکثر غلطیاں توں، سانگے نیت خراب ای ترٹدن۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ بس لفظ ہوندے نیں ساڈے کول، ڈانگاں کوئی نہیں ہوندیاں جی۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہوندے شیشے تے رشتے، دوئے گھر نازک۔ مہربانی راج صاحب، بہت شکریہ راج جاوید صاحب۔ ہوندے شیشے تے رشتے، دوئے گھر نازک، دوویں عجب حساب وچ ترٹدن۔ شیشے ترٹدن اکثر غلطیاں توں، سانگے نیت خراب وچ ترٹدن۔ تے پھل سدھر دے سک کے دل آلے، جیویں اندر کتاب وچ ترٹدن، انجے وانگ حیات نصیب دے مارے کئی سلسلے خواب وچ ترٹدن۔ بڑی مہربانی جی، بڑی مہربانی۔ میں پچھیا حکم دی سوٹی توں، کدی تینوں وی غرض نوایا؟ بڑی مہربانی۔ میں پچھیا حکم دی سوٹی توں، کدی تینوں وی غرض نوایا؟ کیوں بھئی ساری زندگی ہتھ شاہزادیاں دے تینوں وارو وار کھڈایا۔ اس آکھیا وقت حیات نہ پچھ، جداں رعیت مقام گرایا، اداں پنج پنج سال الماریاں چوں میں کہیں نوں آن کے چایا۔ بڑی مہربانی۔ تے کیویں مہر تاج صاحب، کیویں ملک ٹھگیندا اے لگدیاں نوں، سن اج تائیں اٹکل آئی نہیں۔ کیویں ملک ٹھگیندا اے لگدیاں نوں۔ مہربانی مہر صاحب۔ ایہہ ساڈے بڑے پیارے جیہے ویر ہن جی۔ کیویں ملک ٹھگیندا اے لگدیاں نوں، زلفی صاحب، سن اج تائیں اٹکل آئی نہیں۔ اتفاق دے نال ضمیر دے وچ ایہہ چیز حیات سمائی نہیں۔ تے بھکھے مر گئے آں پر کہیں لگدے دی کدی اچھل کے پگڑی لاہی نہیں۔ او جیندا دل کرے، جیندا دل کرے بھج کے ہل گھت لائے، ایڈی سوکھی سنگت دی واہی نہیں۔